علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ایک باری ذرا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے۔ اگر سمجھ آئے تو سبحان اللہ بولنی ہے، یہ سبحان اللہ نہیں بولنی ہے، سمجھ کے داد نے بڑا مزہ سے انشاءاللہ۔ نبی پاک دی شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے، ہووے غوث جلی یا مہر علی، کوئی ولی ناراض نہ ہووے، ہووے غوث جلی یا مہر علی، کوئی ولی ناراض نہ ہووے۔ ایتھے ذرا غور کرنا ہے، جیڑی دیوے نعمت ہر کینو او تلی ناراض نہ ہووے، سارا جگ تے حاکم رس جاوے، ایک علی ناراض نہ ہو، سارا جگ تے حاکم رس جاوے، ایک علی ناراض نہ ہووے، ایک علی ناراض نہ ہووے۔ اب آپ ترے کلام میرے دامن چن دو کلام فرمائش تے پڑھنے، آخر علی پڑھنے دو شعر، جڑا علی سننا چاہتے ہیں چکے ذرا سبحان اللہ بولے۔ فرمائشی کلام، پہلا کلام تھوڑے ذوق دے حوالے، سرکار دے ظاہری پردہ فرماون تو بعد اگر صحابہ دا دل کرے حضور دی زیارت واسطے تو حسنین کریمین کو سامنے کھڑا کرے نا، حسنین کریمین کو سامنے کھڑا کرے نا اور زیارت کرے نا۔ شیر تے گورا ہوئے استاد محترم نے کلم چاہتی کلام لکھیا، ہاں جوڑی رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بن دی، جوڑی رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بن دی، ویکھو گھنڈلا کے جے نینا تو، تنویر نبی دی بن دی، ویکھو گھنڈلا کے جے نینا تو، تنویر نبی دی بن دی۔ اس شعر دے بندہ سبحان اللہ بولے گا جڑا اہل بیت نال محبت کردا ہے، او سبحان اللہ بولے گا۔ شعر تے گول ہوے جتھا تک خدا دی خدائی دے چرچن، اتھا تک مصطفی دے مصطفی دا چرچن، سرکار دی مصطفی دے چرچن۔ شعر تے غور ہوے بڑا اعلیٰ شعر، جتھوں تیک خدا دی خلقت ہے، اتھوں تیک نبی دی رحمت، جتھوں تیک خدا دی خلقت ہے، اتھوں تیک نبی دی رحمت
پھر ماپ کے دس خاں تو کتنی جاگیر نبی دی بن دی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی محفل شروع تھی ہے ہون تک یہ میرا دعویٰ ہے جڑے بندے سبحان اللہ نہیں کی او دیواری آگے سبحان اللہ بولن دی شرط ہے کہ دل سرکار دی محبت ہوئے منہ تیرے ہاتھ رکھو گی تو سبحان اللہ نکل سی شیر تے غور ہوئے ترتیب دیکھنی ہے ماں پاک خدیجہ باپ نبی ترتیب دیکھنی ہے ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی جس زاویے نال وی ویکھ لو تطہیر نبی دی بن دی جس زاویے نال وی ویکھ لو تطہیر نبی دی بن دی جوڑی رل کے کھلے جے زہرا دی تصویر نبی دی بن دی آئی حضرت پانچ اشعار میرے دامن چن جڑا پنجتن پاک دا منن والا حضرت سبحان اللہ بولے بھائی نے حکم ہویا جلے فون کی تے خصوصی اس کلام دی فرمائش ہوئی ہے ایک کلام پڑھ کے آخر علی پڑھنے اچھی ذرا سبحان اللہ نوری چہرہ تاہا پیشانی نوری چہرہ تاہا پیشانی نوری چہرہ تاہا پیشانی ساری دنیا جیندی دیوانی ساری دنیا جیندی دیوانی اساں سنیے او مکے آئے اتھے جلوہ اونے وکھائے نوری چہرہ تاہا پیشانی ساری دنیا جیندی دیوانی اساں سنیے او مکے آئے اتھے جلوہ اونے وکھائے نوری چہرہ تاہا پیشانی ساری دنیا جیندی دیوانی اما حلیمہ نے سرکار کو چم کے فرمایا بڑا اعلیٰ شعر دل دے کنن نال سن کے انصاف نال داد دیونی میں سبحان اللہ نہیں بولنا اما حلیمہ نے فرمایا حلیمہ سونے دل اب چم دی نکتے تے غور ہوئے اعلیٰ شعر حلیمہ سونے دل اب چم دی کدیوں زلفاں تے پب چم دی اور سننا ہے کدی چم دی بدن نورانی کدی چم دی بدن نورانی نوری چہرہ تاہا پیشانی ساری دنیا جیندی دیوانی اور او بندہ سبحان اللہ بولے گا جرا سرکار نال محبت نہیں مودت کردا ہے
جڑا سرکار نال محبت کردا ہے شیر تے غور ہوے حلیمہ سونے نو دیوے لوری شیر تے غور ہوے حلیمہ سونے نو دیوے لوری تے نال پینگے دی کھچے ڈوری ہن توجہ نالے آنکھیں تو میرا جانی نالے آنکھیں تو میرا جانی نوری چہرہ تاہ پیشانی اسا سنیے او مکے آئے اوتھے جلوہ اونے وکھائے نوری چہرہ تاہ پیشانی مقطع اس کلام دا اج تے حاکم دا آیا حاکم سرکار نو حاکم بندہ ذرا چکے سبحان اللہ میں فرمائش پڑھتا اپنی ایمان سے بالکل تو نہیں چھوڑیا آخر انشاءاللہ جنہوں علی سن دو انشاءاللہ ایمان تازہ ہوئے جی اج تے حاکم دا آیا حاکم پیر دھرتی تے پایا حاکم جیندی تا حشر حکمرانی نوری چہرہ تاہ پیشانی ساری دنیا جیندی دیوانی فرمائشاں کافی ساری ہیں لیکن میں بالکل اختصار دے نال آخر دو شیر علی پاک دی بارگاہ جڑا علی دی واری داد منگنی نہیں چاہیے اگر مومن تے منافق وچ فرق دکھنا ہوئے تا علی دا نعرہ لاؤ پتہ چل وے سی مومن کونے تے منافق کونے علی سنو آخری دو شار ہائے علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینو جیندے پیر دا بھی پیر علی ہے سبحان اللہ بولے جیندے پیر دا بھی پیر علی ہے علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وخا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینو ایتا ہتھی عداللہ جڑا من گیا سبحان اللہ بولے باقی نہیں ایتا ہتھی عداللہ چہرہ وجہ اللہ چہرہ وجہ اللہ ایدی صورت جئی کوئی تصویر وخا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینو لیو یار ہوا لے رب دے تے میلے چار دنا میلے چار دینا دے اس دن عید مبارک ہو سی جس
دن پھر ملیں گے ہجر تیرا جے پانی منگے تے میں خونے نہ دے گیڑا او جی کردہ تینوں کول بٹھا کے تے میں درد پرانے